الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد کذلک اللہ ربی بسم اللہ الرحمن الرحیم. بلند آواز نال صلوات. اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے بانی مجلس دے مرحومین دی بلندی درجات واسطے بانی مجلس اور اپنے رزق وسعت واسطے بلند آواز نال صلوات. مکہ تو 80 یا 84 میل دے فاصلہ تے ایک بڑا خوبصورت شہر آباد آئی جس کا نام آئی المحامل. میں مجلس شروع کر دی کہ میرے تو بعد میں آپ پڑھنے دور حاضر دے نایاب نگینے شہباز پاکستان قبلہ بابا سید عمران حیدر کاظمی صاحب تو زیادہ دیر میں حائل نہ ہوں. میں تو گزارش کی تھی کہ تسی پڑھ لو، اسی تو روز پڑھتے رہتے ہیں لیکن اسرار ہے بعید دا بھی تو اس واسطے تھوڑا جا وقت تسی میرے لکھے. گزارش میں کیتی ہے کہ مکہ تو 80 یا 84 میل دے فاصلہ تے فیضادہ ایک بڑا خوبصورت شہر آباد آئی. صاحب کتاب اس کا نام لکھے المحامل. آج کل اس شہر دا نام ہے عدن جڑا کہ ملک یمن دا شہر. جدہ دی گل میں کھڑا کردا نا او دا قادر مطلق نے المحامل شہر نو زمانے نالوں دو وکھریاں علیحدہ اوپریاں خصوصیات عطا کی دیا. جڑے بول سکتے ہو تھوڑا جا بولے جنہ پہلے گل سنی ہوئے وہ بے شک نہ بولو تے جڑے میرے کولوں پہ سن دے انہاں تے بولنا واجب ہے. خالق نے دو ایک اضافی خصوصیات عطا کیتیاں نال محامل نو. زمانے دے ساریاں نالوں خوبصورت باغات قادر مطلق نے اس شہر وچ اگائے تے زمانے دے ساریاں نالوں سونے پرندے بھی شاہ جی اس شہر وچ پیدا فرمائے. جڑا اس شہر دا بادشاہ ہی نا اس دا نام آئی مربوز. یہ بڑا عادل آئی، بہت بڑا منصف آئی. اس دے دور حکومت المحامل شہر دے لوگ رات نو اپنیاں دکاناں کھلیاں چھوڑ کے سہ ویندے ہیں. جدے زبان موچ نہیں ہو بے شک نہ بولے. رات نو اپنیاں دکاناں ذاکر صاحب کھلیاں چھوڑ کے سہ ویندے ہیں. جس بندے نو رات کسی چیز دی ضرورت پوے آنا وہ دکان تے آ جاوے اپنی مرضی منشا اور ضرورت دی چیز لے لوے اس دی مطلوبہ قیمت دکان وچ رکھ دے ٹمانے چکا لیا. اج تائیں جنائی ہویا بھی چیز خریدن والے شے زیادہ لئی ہوئے تے پیسے تھوڑے رکھے ہوئے. ایسا انصاف تے مبنی معاشرہ قائم آئی جڑا میں پہلا نتیجہ دینا مجلس جنت بن جائے گی. گالوں دے نالے جدے دل وچ عمران دا بچڑا وسدا ہے تے جڑے بندے چہرے ویکھن آئے نے انہاں دا ساجد کرام ذاکر نہیں انہاں دا. میں تے انہاں بندیاں دا ذاکر ہاں جڑے ذکر سنن آوندے. شخصیت میں نہ خود شخصیت پسند نہ میری ذاکری شخصیت پسند. جڑا اس شہر دا سیدزادہ ساریاں تو امیر آدمی آئی نا اس دا نام آئی عدی بن جابر بن کعب. ایک ایک لفظ دا میں ذمہ وار ہوں. کیوں؟ یہ ممبر حسین بادشاہ دے نانا دا. اس دی ایسی گل نہیں کرنی چاہیے جس دا ساڑھے کول ثبوت نہ ہوئے. کیوں؟ اے جڑا سامنے لگا ہے کیمرہ یہ بڑا ظالم ہے. پیر عمران شاہ جی یہ جیڑی گل بھی صاحب ممبر کرنی ہے نا اس اپنے اندر محفوظ کر لینی ہے. ٹیوانے والے یا کدی یہ کیمرہ سسٹم غدیر والے میدان چھوڑے بھلا ہوئے بھلا ہوئے بھائی بھلا ہوئے. ہن بولے ہو نا ہن بولے ہو باجبات بولے آئے حیدری
1400 سال بعد بندے اکھی نال ویکھنا مدینے والے محمد غدیر تے کہندا ہاتھ وکھایا ہے عمران دے پتر نو مبارک دے منڈالیاں دی لین وچ کیڑا کیڑا چودھری لگ کے کھلوتے ہیں تو گفتگو ایسی جس دا ثبوت ہوئے کتاب دا نام ہے حوالہ حق علی سبحان اصفہانی لکھی آج تو لے کے قبر تک ذمہ وار رہا جڑا ساریاں تو امیر آدمی آئی اس دا نام آئی عدی بن جابر بن کعب اس ساریاں تو وڈا عطریات دا تاجر آئی ساریاں تو زیادہ خوشبوہاں اس دیاں بکدیاں اس دیاں خوشبوہاں شام اور نجار دیاں عالمی منڈیاں چ میرے وطن نہ لیا سونے تے چاندی نالو مانگیاں بکدیاں اس دی زندگی وچ کمی آئی اس کو اولاد کوئی نہ کچھ نجومیاں تے مشتمل وفد بادشاہ دے دربار چایا صدیہ کیا جناب طول نہ ہو جاوے پہلا نتیجہ تھوڑے حوالے صدیہ کیا جناب دینوں انہاں رمل پائی فال سٹی حساب کتاب کیتا اگے 4 عقد کر چکے سن جناب عدی نجومیاں آکھیا 5واں عقد کر اس جو خالق ایک تینو بیٹا دے سی وہ جڑا تیرا پتر ہو سی نا یکتا زمانہ بہادر ہو سی چاندہ لو سونا ہو سی بہت بڑا شاعر ہو سی عدی مبارک ہوئی تیرے پتر دا نام آج تو لے کے راندھی دنیا تائیں زمانے تے قائم اور موجود راسی نجوم پہلا نتیجہ جی نجومیاں دے آکھن مطابق عدی بن جابر بن کعب نے عقد کیتا خالق اکبر نے بیٹا دیتا پہلا نتیجہ جڑا بندہ نہ بولیا میں دکھ لگے گا پہلا نتیجہ تو آٹے حوالے کر کے چیک کرنا جو میں پڑھنا کتنے خالق اکبر نے 5ویں بیوی چو پتر عطا کیتا عدی بن جابر بن کعب نے اپنے بیٹے دا نام رکھ دیتا امراء القیس جانتے ہو امراء القیس نو جانتے ہو نا امراء القیس نو جناب علی اصغر بادشاہ دے نانا جان پہاڑ جڑا ذاکر عمران شاہ میرے مگر بیچے ہے بڑا سونا پڑھنا عدی بن جابر نے پتر دا نام رکھیا امراء القیس سرکار دا کہ لگے میں سید دادا شہر یمانی یعنی یمن کا شاعر اصل وطن امراء القیس دا یمن ہے اے جڑا حلب ہے نا اے جناب امراء القیس نے جاگیر مول لے آئی اے زر خرید جاگیر آئی پھر اتھی اپنی بادشاہی قائم کی تھی میں گل مقامہ جی اس وقت جدہ انہیں بادشاہی قائم کی تھی اس لئے مکہ ایک سید الشہراء دا عرس لگ دائی یعنی جیڑا شہر سب تو چنگا ہوئے آنا اس نو شہران دی سرداری دی پگ بنائی ویندی جائی امراء القیس پہ اس شاعری دے مقابلے حصہ لین واسطے وطن تو ٹر پہ انو بطول دا بابا بھی علی دے نال مکے پہنچے ہو جائے اے وطن تو ٹریا سارے شہرہ اپنا کلام دیوار کعبہ تے لکھیا کندہ کرایا پاک محمد فرمایا یا علی جی بادشاہ سخی فرمائے دیں جاؤ تسی بھی اپنا کلام دیوار کعبہ تے لکھاؤ مہمان گھروں ٹر پہ ہے تو آڈے تے میرے سردار آئے اپنا کلام کندہ کرایا امراء القیس تشریف لے آئے 4000 سپاہیاں نو شار دے بار بہایا آپ آکے خانہ کعبہ دا چکر لایا بے میرے نال عقیدے بولنے کمزور عقیدے علی نال میری گل ہی نہیں لفظ دا میں ضامن نہ آکے میرا سید جدا چکر لایا نا امراء القیس انہا لفظہ تے پہنچیا بسم اللہ الرحمن الرحیم ان اتوینک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر بولنے ہو جدا بولن علی نے چنگا لگتا ہے خدام دا موٹا حلا کہتا مینو اللہ دی توحید دی قسم ہے کسے بشر دا کلام نہیں پوچھیا کدا کلام ہے انہا کیا علی ابن ابی طالب دا کتھا راندن خدا ماں کیا اصلی وطنہ نے عرش اللہ دی مخلوق دی نصرت اور رہنمائی واسطے فرشتے آئے ہوئے نا امراء القیس آکھیا آت قسمت نہ لگے ہیں اتنی عظیم مستی دی زیارت کیتے بغیر نہ جا مسلمانہ دے طریقہ مطابق وضو کیتا چونکہ عیسائی مذہب دے قائلان نا جناب امراء القیس
وضو کیتا خانہ کعبہ دے دروازے تے آئے پیغمبر دی آواز آئی یا علی جی مالک علی فرمیندے مینوں اے دس نہ اے خانہ کعبہ کدا گھر ہے جنا کہنا کدا گھر ہے ایک دوجے دے اشارے بھی سمجھن والے پھرا دیاں کی چکی پا کے دن آیا جو میں آتے پھر میرے ہی گھر ہے نا پیغمبر فرمیندے یا علی پھر اٹھ کے استقبال کرو تہاڈا مہمان تہاڈی دہلیز تے آ گیا بادشاہ اٹھے عمرہ القیس نو گل آیا مہمان ٹکایا صاحب کتاب دن 4000 بندیاں سمیت محمد عربی دا کلمہ پڑھیا سپاہی نو دوڑا دیتا بے پورے حلبے جا کے مذہب اسلام نو رائج کر دیو لا الہ الا اللہ دیاں صداواں محمد رسول اللہ دیاں حلبے چوان لگ پئیاں صاحب کتاب دن 40 دن محمد عربی دا مہمان رہیا کتاب دا نام ہے شہزادہ علی اصغر ڈاکٹر سید ضمیر اختر صاحب نقوی کراچی والے او قبلہ لکھ دن جو 2 مہینے مہمان رہیا بھامے 40 دن رہیا بھامے 2 مہینے رہیا ایک دن پیغمبر دے قدمہ تے ہاتھ رکھ کے نا عمرہ القیس آدھے نو زمانے نو وساونا لیا اور روندیاں نو وساونا لیا تھوڑی اجازت ہوئے کہ میں ہن وطن تے ٹر جاواں اجاں وطن دی مکی میرے سے دی مجلس اجاں وطن دی نون نہیں مکی پیغمبر دی آنکھی نہیں سامن دے بدل بن گئے عمرہ القیس نو ہاں نہ لا کے نا حسین دا نانا پیادا ہے عمرہ القیس وطن ویندیاں کون روک دے پر دعا منگی کر شاللہ کوئی وطن تے ران دے وے شجرۃ الوداع دے کول آ کے نا بادشاہ فرمیندے عمرہ القیس 3 ہجری ہو سی خالق ایک تن تھی عطا کر سی اس بیٹی دا نام میں محمد پیادا اس بیٹی دا نام رکھے ام رباب عمرہ القیس وطن تے آ گئے پیغمبر اپنے اصلی وطن تے ٹر گئے چڑھ پئی 17 صفر 3 ہجری خالق اکبر نے تھی عطا کی تھی اس دا نام رکھ دیتا ام رباب رباب رب دی جمع ہے سیدزادہ جس دا مطلب ہوندہ ہے مٹھاس ام رباب یعنی ساریاں مٹھاساں دی ماں کوئی سید بیٹھا ہے میں نے معاف کریا میرا بادشاہ لفظ اس دا متبادل میں لد ہی کوئی نہیں ورنہ میں وہ استعمال کر لیا ہائے تیرے تے واجب وقت گزردہ رہیا میری سین نے عالم شباب اچ قدم رکھیا ہر ویلے پریشان رویا جیڑی محمد دی دعا نہ لائیے جدا نام محمد آپ رکھے او دا میں کف کیویں تلاش کراں او دا میں عقد کدے نال کراں یہ گلاں سوچدا ہویا دھی دے حجرے چایا آ کے ڈٹھا ہے تے میری سین بہت زیادہ خوش ہے اے میری دھی اتنی راضی کیوں ہے بابا میں اجے راضی نہ ہواں کیوں میری دھی بی بی دی دھوان نہیں پتا میں مدینے والے سیداں دی نوواں مدینے والے سیداں دی نو کیویں پیغام آیا کوئی نہیں بندہ کسے گلیا کوئی نہیں رشتہ تیرا منگیا کسے نہیں مہندی والے ہاتھ پیو دے پاسے ودھا کیا دیئے بابا ایویں عمرہ کیسا کیا ایک ہی ہے بابا مہندی کس دی شگنا دی کہیں لائی ہے شبیر دی ماں دروازے تے دکل باب ہویا پوچھیا کون آواز ہے میں قاصدہ تے مدینے تو آیا 2 خط چاہی بتا ایک خط عمرہ القیس دے نام ہے ایک خط جناب رباب دے نام ہے امین بن کے دھی دا خط دھی تی پہنچایا اپنا خط کھولیا میں ترجمہ چ پیش کراں لکھیا ہویا ہی چاچا جی ادب اجازت نہیں دیندا پر جے تسی مناسب سمجھو نا تے اپنی دختر نیک اختر دا رشتہ من حسین واسطے عطا کرو از طرف حسن ابن علی ہن آپ دسو بھی جیڑا بندہ پریشان رہندا ہوئے او دے گھر آوے رشتہ آوے بھی علی دے گھروں کوئی خوشی دی انتہا رہی ہو سی ہن دھی دے حجرے چ دوڑ کے آیا اگو منظر ہی بدلیا ہوئے ٹیوانے چکا لیا شہزادی حلب نہ 4 بھائی تے بیٹھی ہے نہ میری سین کرسی تے جلوہ فکر نے میری سین مٹی تے بے کے نہ لکیرہ مار کے پیا دیئے میری چادر کوئی آلیہ دی چادر تو چنگی تے نہیں نا دھی کو لو خط پکڑیا اول سطر تے لکھیا ہویا ہی اگر تین میرے بھرا دی زوجیت قبول ہے کچھ دیاں دے پتر نو چاہ کے آدھ رات لے ساڑے نال وطن تو ٹرنا پوسی ہائے تواجے بے نہیں یار تیرے تے اگلی سطر پڑھیا تے لکھیا ہویا ہی جیڑیاں شاراں دی تو ملکہ ہے نا انہاں شاراں دیاں گلیاں ہو سن
تیری رعایا دیاں عورتاں مکانہ دیاں چھتاں تے چڑھ کے گل پاشی کرسن تینی چپ کر کے برداشت کرنی پوسی میرے واسے چویا مسا مکا لیاں تے اگلی سطر نہ کھا دیوانے آلیا شیعہ نات سینے تے آوے سنی آئے بھی کرے اس دی مہربانی اگلی سطر ایڈی اوکھی ہے کوئی ماں نہیں پچا سکتی اللہ جانے کیڑے حوصلے دی مالک آئی جناب رباب لکھیا ہویا ہے عمران کیس پڑھیا تا لکھیا ہویا ہے اگر تین شبیر دی زوجیت قبول ہے نا ہر ماں دا پتر کسی ایک واری تیرا ہوسی ساریاں تو چھوٹا کسی ترے واری تیرا بھلا ہوئے تیرا بھائی بھلا ہوئے تیریاں بہنہ دے پردے ہو میں تیریاں جائیاں دے پردے ہو میں ہر شرط منظور کی تھی میں بینڈ دے نڑے آ گیا جی معین تاریخ تے حسن ابن علی بھرا دی جنج لے کے عمراء القیس دے گھر پہنچ گئے اس تو اختصار تا ہو نہیں سکتا بڑا جہیز اس دیتا جدہ تیر کمان ڈٹھن میری سین نے تے پیو نو علیدہ حجرے چھ لے گئی آدھی بابا میں تو سنے ہیں بادشاہ بڑے دانا ہوندن بادشاہ بڑے سیانے ہوندن کے بڑے ہیں میری دھی تڑپ کے ربابا دن بابا دوان نہیں پتا تیر کمان پتران دا زیور ہے میں تو اڈی دھی ہاں دیوار تے متھا مار کے عمراء القیس دن کسے مقام تے اکسے بابا بھلا ہوئی جیڑا میرے داج تیر کمان رکھایا بھی اٹھن لگی ڈولی میری مخدومہ دی نوکر دوڑن جو ڈولی چاہیے اجائے نہ ہاتھ نہیں لایا جا تڑپیا غازی تڑپ کیا دائے خبردار کوئی بندہ اس بی بی دی ڈولی نو ہاتھ نہ لاوے انہیں عمراء القیس دی دھی نہیں ہے مدینے آلے سیدہ دی غیرت ہے میں نہ باس اس سے لکے بڑیا جدہ شمر نیزے نہ لا کیا دا لوٹ لو انہاں دا رہ کوئی نہیں گیا میں صدقے ہو پما تیاری کردہ میں جناب فضا روایت کر دیں میں بینٹ بالکل قریب آگیا جناب فضا روایت کر دیں سید زادہ میں اس سے معاملے سوارم جس سے جناب رباب سوار آئی بی بی فضا دن میں ڈٹھے ادب دے ہاتھ جڑے ہوئے حیات سر جھکیا ہوئے تے میرے پاس سے کیا دی اماں اے جڑے شہزادے دا میرے نال عقد ہویا ہے اس دیاں بہنا کوئی نہیں بی بی آکھی حسبی اللہ تیاری کردہ ہمیں نہ ہو سکتا ہے تیری یا میری آخری ہوئے حسبی اللہ اماں جی ہین تو وقت بھرا دی جانج نال کیوں نہیں آئیاں تڑپی جناب فضا بی بی آدھے نو گھروں باہر کدی نہیں نکلیاں ہاں او دا نکل سن جدہ نانے دے دین تے اوکھی بن گئی جناب رباب روایت کر دن میں جدہ انہ بادشاہ دی حویلی چاہیاں نا تے وقت جناب فضا نو صد کے بی بی پوچھیا اماں انہوں تو میں انہاں دے گھر آ گئیاں انہیں شہزادیاں میں نہ مل سن اس لئے جناب فضا تڑپ کیا دے نہ آپ رو نہ من روا اجے تائیں نہیں آ سکتیاں کیوں اماں تڑپ کے فضا دن ویکھنا اجے تائیں دن کھلوتا ہے اے تا کھلوتے دے اپنی ماں دی قبر تے کدی نہیں گئیاں جناب رباب خود راوین بی بی آدھی میں ڈٹھا ہے سورج نے تاریکی پیچھے اپنے آپ نو لکایا ہے ایک بی بی ہے برکا جندے پیران دا طواف کردہ ہوندہ ہے ایک قدم چیندی اتیادی دائیاں میں نو چھاڑ دیو میں تھاکو پہیاں جناب رباب نو گلہ کے بی بی آدھی زے نصیب ہو میری سکینہ دی امڑی خوش آمدید ہو میرے اصغر دی ماں میں صدقے ہو پما بسم اللہ کرا سید زادہ مک بھی میرے سے دی مجلس اختصار کر رہا پہر سارا مضمون میں چھوڑ دیتا پہلے بعد مطابق آدھ رات لے مسافران دے نال 28 رجب وطن تو ڈر پہ مسافر آگے کربلا چڑھ پیا محرم دا دیں شاللہ نہ چڑھیا تسی دی اسی مٹیاں تے نہ روئیے ہاں اور ٹیوانے آلیا چڑھ پیا دا محرم دا دیں بھاج گئے قاسم دی لاش تے گھوڑے کٹے گئے آلیا دے برکے دے بازو لگ گئی اکبر دے سینے چبرچی گلہ رہ گیا شبیر قبضہ تلوار تے متھا ہے تے پہلا حقہ دے کے پیادہ کوئی ہے جڑا آلیا نو وطن تے پہنچاوے کوئی ہے جڑا میریاں بہناں دے برکے بچاوے شریفان وعدے نہیں بھول دے جناب رباب دا اور تواس کوئی نہیں لگا سید زادہ جلدی نال شبیر جب تریہ ہوکا نہیں دیتا پتر دے پنگھوڑے تے آکے ڈھے پئی ہو سکتا ہے سوین تے مجلس ہوگی تو میں چھوڑ دے ماں پیو دے پتر دے پنگھوڑے تے ڈھے کے نا رو کے پیا دیئے اٹھی چھوڑ پنگھوڑا
اس گل غریبی دی دے اجدا پتر جواب گل ماتھی نالے بی بی آدھی تیری کم سنی وچ بھی نظر آوے اکبر دا این شباب رباب کیوں سدے آئی میں تو نہیں سدیا تو ہم تھوڑے پتر سدے آئے اصغر کیوں سدے آئی بابا کتھوں دا انصاف ہے اکبر دیاں قاتلانچ کھلو کے مدداں پہ منگنے تیری مدد کرنی ہو بیا ویکھے نا ہی نہ دے اٹھ گھوڑے راج کے پہ پیندن ساکی یہ کوثر دیاں دھیاں گھٹ گان پیاں سکھ دیاں آواز اندہ میں کدی جون نو صدنا پہلا وین جی کدی عباس نو صدنا فرمیندن من میدان چلے چل تو کے کر سے بابا میں پانی منگساں کیویں منگسے انجے منگساں جی میں تیری ماں حق منگے آئی شبیر پتر نو چایا فوجیاں دے سامنے آکیا دن تو ہڈے سامنے قصور وارا تما حسینہ اس صغیر دا جرم کوئی نہیں چوکھا اس پینا کوئی نہیں ایک گھٹ دیو آدن پانی تین آپ پینا اے منگیے سی دی سائیں شبیر آدن اصغر جیو میرا پترہ مویا بابا فرمیندن میرا پتر ان او شے مانگنا جڑی خیمچ منگیا شہزادے دلا بھلے انا اتشان فی یوم سلاسا او میں ترون دیا دا تساں اجا 3 واری بچے پانی نہیں منگیا جا گھوڑیاں دیاں گوڑیاں زمین تے جا لگیاں اٹھ رسیاں تڑا کے جنگل اج بھجن لگ پے اللہ اعلان دی پگ دے پیچ کھل کے گل چا گئے ارمیل نو آکیا دا اس 3 واری پانی منگیا نہ جتی ہوئی جنگ ہر ویسے اس ظالم چیلچ او تیر پایا جیڑا جنگاچ بھجدیاں گھوڑیاں مریندا ہے پہ گئی ماں دی نگاہ بی بی آدھی آج پتہ لگ گئے میرے داج میرے بابے تیر کمان کیوں رکھایا پیکا صدوق کھولے آئے تیر کمان کڑے آئے حرمل دی گردن دا نشانہ لائے آئے باج پئی فضا رو کیا دی علی دی جلدی آ بھر جائی جانگ تے جڑ گئی آ میری سین جلدی نالوس جاتے آئیے جتے بی بی حرمل دی گردن دا نشانہ لایا ہو جائے تڑپی علی دی رباب دے پاس ہوئے کہ بی بی پیا دیئے ہاتھ چالے تیر دنوں کیوں تو او تین قسام شبیر دے سار دی بی بی آدھی تینوں نازے تیر نازی تے ہاں میں بھی تھی حیدر دی گل تماتمی نالے بی بی آدھی ہار بستی تے ہار شار دے وچ اے آنکھ سی فوج شمر دی کیڑی گل علی دی دی آدھی لوگ آساس کے اکسن آئی جدی غربت او شہیدان تے لڑی جنگ وچ ماں اصغر دی بی بی آدھی پتر پیارے میں راہ بنا دے ماں بی بی دی آواز آدھی سین لاکھ اصغر ہوئے میں شبیر دی جوتی توار دے ماں لڑی کیوں میں بی بی آدھی میں جان دیا اس دا نشانہ اصغر نہیں شبیر ہے آواز آندہ پھر پتر نواک بی بی آدھی بے اصغر جے تیرے جیندے تیر زینب دے ویر نو لگا میں قیامت آنے دیں تیرے کلو پوچھا مکیا سوین جو مجلساں جڑا ماں دی آواز سنی ایس پیو دے ہتھا تے بلند ہو جائے قاتل دے پاس وے کیا دائے این نا ماری یہ موک گیا ہے اکیلا شکبر دی چاہ کے اصغر پیادہ ہے میرا گال حاضر ہے چل گیا قضا دا تیر شبیر آدھے میں راج کے پیتے صغیر آدھے بازو